انہاں پال نیوز والے انہاں دے ویب سائٹ تے میاں صاحب دا کلام تانوں جلے بھی ضرورت پوے تسی انہاں نال رابطہ کرو، اے اگوں میرے نال رابطہ کریں گے، انشاءاللہ ریکارڈنگ ہوتی رہے گی۔ عارفانہ کلام محفل سیف ملوک، حضور میاں صاحب دی کتاب ہے تحفہ میراں، جناب پال صاحب عزیز صاحب میاں صاحب نے بڑا کمال کیتا ہے کہ نبی پاک دی زلفاں پاک تی لے کے نالین پاک تک سرکار دے معجزات لکھے تے پال صاحب نے فرمائش کیتی ہے وہ شعر پڑھنے کے جڑے لوکاں نے اتنے سنے نہ ہون نویاں نویاں کتاباں میاں صاحب دی کتاب تحفہ رسولیہ معراج دی رات اللہ تعالیٰ دی بارگاہ سرکار عرض کر دیں مولا جبریل نو تو 600 پارے دیتے ہیں منو کے دیتے ہی اللہ تعالیٰ فرماندا ہے سونیا تیرے تے اللہ بھی اگے بھی فضل ہے ہن بھی جبریل دے پر 600 ایک سائڈ تے سونیا تیری زلف دا وال ایک سائڈ سبحان اللہ 600 پر لیندے دے چڑھ دے جلے جبریل کھلارے گا تو تکے تواڈے ایک زلف دے بدلے مشرق تو مغرب سونیا تیرے امتی میں گناہگار بخش دیاں گا۔ وہ چند شعر میاں صاحب دے آپ دے سامنے پیش کر رہے ہوں۔ رب فرمایا اے رب فرمایا رب فرمایا پاک حبیبا فضل تیرے پر میرے 600 پر او دے او قیمت وال ایک تیرے تے جبریل پر اے مشرق مغرب و پہنچن وقت فراغت او گیسو کھول ہتھاں پر ترسیں اے جا تو روز قیامت اے مشرق مغرب تائیں حسن وجہ امت دے پپے او گیسو پیچھے بخش دیاں گا وہ گیسو پیچھے بخش دیاں گا قیمت یوتے جپے تے آ فرمانے جبریل پر مشرق مغرب و پہنچن وقت فراغت او گیسو کھول ہتھاں پر ترسیں جا تو روز قیامت تے مشرق مغرب کھڑی والیا سخن دیا شہنشاہ او بوٹا ایسا غلاب دلا چھڑیا کس سے لکھ کے سیف ملوک والا وقت کئیاں ملوکاں نو پاؤ چھڑیا آور باندے مشرق مغرب تائیں اوسن وجہ امت دے پاپے او گیسو پیچھے بخش دیاں گا قیمت یوتے جپے تے میاں صاحب فرما دے اللہ تعالیٰ نبی پاک دنوں اے فرما رہے ہیں جے کوئی تیری امت اندر اوگن ہار نہ چیزاں اے سبو بخش دیاں گا تینوں سبو بخش دیاں گا تینوں
اے مقبول عزیزا تے آپ دی کتاب ہدایت المسلمین اپنے حفیظ صاحب اللہ تعالیٰ دی بارگاہ چ میاں صاحب فرماندے کہ تک روزہ محبوب تیرے دا وہ نکلے جان سکھالی ہووے نصیب نبی دا کلمہ اے موت شہادت والی ہدایت المسلمین میاں صاحب فرماندے نے پڑھنے سڑنے والیاں تائیں وہ منت کراں گھنیری اور کلمہ پاک تمامی پڑھ کے اے فاتحہ آنکھوں میری ناظرین، اگر آپ کو ہماری یہ ویڈیو پسند آئی ہے تو بیل کے آئیکن پہ کلک کریں۔ مزید اچھی معلوماتی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل کو ضرور سبسکرائب کیجیے گا۔ دیکھتے رہیے پال نیوز جہلم۔